اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، باویں شکل و صورت و چند ہووے، کوڈی مل نہیں آندا خدا اگے، پاویں کرون نالوں دولت مند ہووے، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پردیاں عمر گئی لنگ ہووے، او یارو رب اونوں ہی پسند کردا، قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام بزرگوں پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا بیٹھنا اونا اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ سورت نساء اللہ پاک نے اس سورت دے اندر 10 نمبر آئے تھے، اللہ تعالیٰ نے ساری کائنات دے بڑیاں دے چھوٹیاں دے حقوق بیان کر دیاں اتھے یتیماں دے حق دا ذکر فرمایا ہے۔ فرمایا دنیا دے اندر بہت بڑا او ظالم انسان ہے، بے ایمان شخص ہے، ان الذین یأکلون اموال الیتامی، فرمایا جڑا یتیمہ دا مال خان والا، یتیمہ دے حق تے نجائز قبضہ کرن والا، یتیمہ دے ظلم کر کے جائیداد مال و دولت ہڑپ کرن والا، اموال الیتامی ظلمہ، وہ بڑا بڑا ظالم انسان ہے، اور او دا انجام فرمایا انما یأکلون فی بطونہم نارا، وہ حقیقت اندر یتیمہ دا مال نہیں کھا رہا، نارا وہ اپنے پیٹ اندر اگ دیاں چنگاریاں پہ ابالدا ہے، وَسَيَصْلَوْنَ سَعِيرًا، فرمایا حقیقت اندر وہ اپنے آپ تے اپنی جان تے ظلم کر رہے ہے، اپنے پیٹ اندر جہنم دی اگ نو پار رہے ہے۔ حضرات یتیمی ساتھ لاتی ہے زمانے بھر کے دکھ، سنا ہے باپ زندہ ہو تو کانٹا بھی نہیں چبھتا۔ حضرات یتیمہ دا اللہ پاک نے قرآن پاک اندر یتیم کنو کیا جاندہ ہے، جڑا حجے بالغ نہیں تے باپ دا سایہ اٹھ جائے، باپ فوت ہو جائے، اور یتیم اللہ تعالیٰ نے قرآن پاک اندر 28 جگہ تے یتیمہ دے حق دا ذکر فرمایا۔ فرمایا دنیا دے اندر جڑا بندہ غریباں تے رحم کردہ، یتیمہ دے سر تے شفقت دا ہاتھ رکھ دے، اللہ پاک اس بندے دی عمر دراز فرما دیندے نے۔ اور اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے تے قرآن نازل فرمایا، اور اس مقام تے یتیمہ دے حقوق دا ذکر فرمایا۔ حضرات اے او لمحہ
ہندہ جدو سارے اپنے بیگانے چھڑ جاندے نے، باپ دا سایہ اٹھ جائے، ماں باپ دنیا تو فوت ہو جاون، پھر جڑے یتیم ہوندے نے انہاں نو زندگی گزارنا بڑا مشکل ہو جایا کردہ۔ جڑی زندگی اندر حفاظت، جڑی محبت، جڑی شفقت اور زندگی گزارن دے طریقے ماں باپ دس دے نے، اگر فوت ہو جاون اے اوہی سمجھ سکدا ہے، اے اوہی جان سکدا ہے جڑے ماں باپ اس دنیا تو چلے گئے۔ جنہ دا باپ اس دنیا تو چلا گیا خوشیاں ہی نہیں لگ دیا، ہر وقت بندہ پریشانی دے اندر رہندا ہے، ماں باپ دا سایہ اٹھ جائے۔ دعا کرو اللہ جتنے یتیم مسکین لوگ نے اللہ انہاں دی اپنے غیب دے خزانیاں چو امداد فرما دے وے۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے اے موضوع نو بیان کر کے سانو اے دسیا کہ یتیم نال محبت کرنا، یتیمہ نال پیار کرنا اے نبی پاک علیہ السلام دی سنت ہے۔ میری دعائے اللہ میں جو کچھ بیان کراں میرے سمیت اللہ سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا۔ اللہ نے 28 جگہ تے قرآن اندر اس باب دا ذکر کر کے سانو دسے ہے کہ اپنے مال دے بچوں یتیمہ نال محبت کرنا اور یتیمہ دے حق تے قبضہ کرنے والا دنیا تے بھی مجرم ہے، کل قیامت دا دن ہوئے گا، انصاف دا دن ہوئے گا، مالک یوم الدین حساب والے دن ایک لمحے دا حساب ہوئے گا، کسے نال زیادتی کیتی ہوئے گی، کسے غریب تے ظلم کیتا ہوئے گا۔ قرآن سننا اللہ دا عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے پیغمبر، رب دے نبی، ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا ان الذین یأکلون اموال الیتامی ظلما انما یأکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ فرمایا جڑا بندہ یتیماں دے حق تے قبضہ کرنے والا، یتیماں دا مال کھان والا جڑا بندہ ہے، فرمایا او حقیقت دے اندر اے پیسے نہیں پیا کھانا، اے مال دے بچوں اے ہوٹلاں تو کھانے جڑا بندہ کھانا ہے، یتیماں دے مال دے بچوں فرمایا حقیقت اندر وہ اپنے پیٹ اندر آگنوں کٹھیاں کر رہے آوے۔ میرے ابیرہ او بظاہرن انج لگ دائے کہ بندہ دنیا دے اندر عیش پیا کر دائے، اینا دے مال دے بچوں کھانا اچھے تو اچھا پیا کھانا ہے۔ رب کہندے نے فرمایا انما یأکلون فی بطونہم نارا۔ میرے ابیرہ اگلا مقام سنیا نے خالق کائنات فرماندے نے فرمایا میرے سونیا، اللہ پاک نے نبی پاک علیہ السلام نو مخاطب فرمایا، آکھیا سونیا اسا توانو دنیا تے یتیم بنا کے بھیجے آوے، اسا یتیمی دی زندگی رب دا قرآن فرمایا علم یجد کا یتیمن فآوا ووجدک ضالا فہدا ووجدک عائلا فأغنا فأما اليتیم فلا تقہر وأما السائل فلا تنہر وأما
بنعمتی ربک فحدث فرمایا میرے سونے اسا تھانو یتیم بنا کے بھیجے آوے تے اسا اگائیاں دیتیاں نے یتیماں نال تساں وی پیار کرنا ہے یتیماں نال محبت کرنا میرے پاک پیغمبر دے سینے تے قرآن آیا چوتھا مقام سنیا نے خالق فرمان دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا فرمایا اللہ تو علاوہ قرآن دا ترجمہ نے اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہیں کرنا اور شرک نہیں کرنا تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ تے احسان کرنا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى فرمایا قرابت والے رشتہ داران محبت کرنا وَالْيَتَامَى اور یتیمان دے سر تے ہاتھ رکھنا یتیمان نال محبت کرنا تے اللہ تعالیٰ نے پنجویں مقام تے اور جڑے بنی اسرائیل دے لوگ سننا حضرت موسیٰ دے دور اندر اے نام دے کولوں وعدہ لیا سی وعدہ پتہ کیے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ بنی اسرائیل اللہ تعبدون الا اللہ فرمایا بنی اسرائیل دے رہن والے ہو ایک گل یاد رکھے آجے اللہ تعبدون الا اللہ فرمایا عبادت صرف اللہ دی کرنی ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ فرمایا تساں عبادت اللہ پاک نا بنی اسرائیل دے لوگاں دے کولوں وعدہ لیا فرمایا عبادت تساں میری کرنی ہے تے اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اور یتیمان دے سر تے ہاتھ رکھنا میں نبی پاک علیہ السلام دیاں احادیث سنیا نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا آقا فرمان دینے فرمایا حضرت سہل رضی اللہ سیدنا سہل رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں نبی پاک علیہ السلام دے کولو سنیا میں جگاں دے پیر رب دے حبیب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ یتیمان نال پیار کر دائے حضرات دوسری روایت ابو ہریرہ فرمان دینے ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم قال الساعی علی الارملۃ والمسکین کالمجاہد فی سبیل اللہ وَأَحَسِبُهُ قَالَ وَقَالَ قَائِمِ اللہ یفتر فرمایا جڑا بندہ یتیمان دے سر تے ہاتھ رکھ داوے اور جڑا یتیمان نال پیار کر داوے او دی مثال انجیے اور جویں میدان جہاد دے اندر بندہ لڑ رہا وے اور جنہ جہاد کرن والے نو ثواب ملدا وے فرمایا او نائی یتیم نال پیار کرن والے نو ثواب ملدا ہے میرے ابیرہ دوسری روایت صحیح البخاری تے 553 حضرات 5304 نمبر روایت آقا فرمان دینے جڑا یتیم دے سر تے ہاتھ رکھ دے پیار کر داوے فرمایا جنت اللہ دے گا تے جنت اندر میرا ساتھ عطا کر دے گا فرمایا نبی پاک نے انج اشارہ فرمایا صحیح البخاری فرمایا جنت دے اندر او بندہ میرے نال ہوئے گا میرے قریب ہوئے
گا جڑا یتیماں نال پیار کرن والا ہے اے مسلمانوں یتیم اونوں کیا جاندا ہے جدے ماں باپ زندگی اندر فوت ہو جاندے نے اور جدے والدین اس دنیا تو ٹر جاندے نے میرے ابیرا اے کفیت تے اے معاملہ اوہی سمجھ سکدا وے اے تے نظام نہ رب کائنات دا اے تے میرے بادشاہ دا نظام ہے اسے واسطے میں ترجمہ کر دیا محبت نال سنیا جدارا اے جنہ دے ماں باپ ٹر گئے نے اساں وی ایک دن ساڈے بڑیاں وی دنیا تو ٹر جانا ہے اے نا توپ رہنی نا چاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا ہر شے نے آخر مک جانا ہر شے نے آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا او جڑے پھل سویڑے کھر دینے سب شامنوں مرجا جاندے او جڑے پھل سویڑے کھر دینے سب شامنوں مرجا جاندے اللہ چاچا جی دی محبت قبول فرمائے توجہ کرنا دارا فرمایا جڑے پھل سویڑے کھر دینے سب شامنوں مرجا جاندے تیرے بعد دعوے سب بندیا ایک پل وچ روز مکا جاندے تو میں نو مار مکا بندیا تو میں نو مار مکا بندیا ہر شے نے آخر مک جانا ایتھے رب دا رہنا نا بندیا نا توپ رہنی نا چھاں بندیا نا پیو رہنا نا ماں بندیا اے ہر ایک تے اے معاملہ آ کے رہنا یتیماں نال محبت کرنا میرے مصطفیٰ دی سنت ہے توجہ احادیث وال غور کرنا ذرا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میرے ابیرا فرمایا یتیمانو کھانا کھلانا اللہ دے قرآن دا تیاں پارا فرمایا اَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فرمایا بے دین بندہ ہوئے اسی سمجھنے جیڑا بندہ نماز نہیں پڑھ دا او بے دینے اور جیڑا بندہ روزے نہیں رکھ دا رحمت مہینے دیا قدرہ نہیں کر دا او بندہ بے دینے فرمایا اَرَأَيْتَ الَّذِي يُكَذِّبُ بِالدِّينِ فرمایا بے دین سب تو بڑا پتہ کھڑا جے فَذَلِكَ الَّذِي يَدُعُ الْيَتِيمَ فرمایا جڑا ظلم کردہ یتیمہ تے اور جڑا یتیمہ نال زیادتی کردہ یتیمانو حقیر سمجھدہ فرمایا او بڑا بڑا بے دین بندہ میرے ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنے آنے رب کائنات دا فرمان فرمایا آقا فرمان دینے اے پوری دنیا دے اندروں اے پوری دنیا دے اندروں او منو گھر بڑا پیڑا لگ داوے او گھر بڑا برا لگ داوے اے جڑے اسے
چوارے تے محل بنائے نے نبی پاک دا فرمان سنیا نے کائنات دے امام فرمان دے نے فرمایا دنیا دے اندر سب تو برا گھر کیڑا وے سب تو پیرا گھر کیڑا وے آقا فرمان دے نے اور جس گھر دے اندر یتیم دے نال زیادتیاں کیتیاں جاون اور جس گھر دے اندر یتیماں دے نال بد سلوکیاں کیتیاں جاون اور جس گھر دے اندر یتیم نو حقیر سمجھیا جاوے فرمایا کائنات دا سب تو پیرا گھر میرے ابیرا میں ویکھیا اے جڑے امیر لوگ نے نا اکثر انہاں نے یتیم بچیاں تے بچیاں نو کر ملازم رکھیا ہوندا ہے میرے ابیرا قدم قدم تے کوئی غلطی ہو جاوے تے ڈانٹ دے ہوئے نظر آوندے نے کوئی کوتاہی ہو جاوے تے یتیماں دے نال محبت نہیں کر دے انہاں دے نال حقیر سمجھ دیاں نفرت کر دے نے اور میں ویکھیا وے جدوں اے فیملیاں کھانا کھان واسطے جاندیاں نے میرے ابیرا یتیم نو سائیڈ تے بٹھا دیتا جاندا ہے فرمایا پوری دنیا دے اندروں اور سب تو برا گھر جدے اندر یتیماں دے نال بد سلوکیاں کیتیاں جاندیاں نے اور لوگوں انہاں دا جرم ہے کہ انہاں دا باپ فوت ہو گیا وے اور تیرے دل چ جو آوے تو یتیماں نو گالاں کڈدا پھرے اور یتیماں نو تھپڑ ماردا پھرے یتیماں نال بد سلوکیاں کردا پھرے آقا فرماندے نے پوری دنیا جو سب تو برا گھر ہووے جتھے یتیم نال نفرت کیتی جاندی ہے تے سب تو بہترین گھر ہووے آقا فرماندے نے جس گھر دے اندر یتیماں نال پیار کیتا جاندا ہے یتیماں نال محبت کیتی جاندی ہے یتیماں دے سر تے شفقت دا ہاتھ رکھیا جاندا ہے اے نا مسلمانوں اے نا یتیماں نال زیادتی نہ کریا جے اے نا غریباں تے یتیماں لاچاراں دے نال کدے بھی زیادتی نہ کریا جے میرا بادشاہ بڑا رحیم تے کریم ہے اللہ بھی برداشت نہیں جے کر دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کوئی یتیم نظر آوے او دے سر تے ہاتھ رکھیا کر جن بال تھلے آنگے اللہ اونیاں عزتاں رزق اندر اضافہ فرما دے گا سب تو بہترین گھر ہووے جتھے یتیماں نال پیار کیتا جاندا ہے آقا فرماندے نے جدوں بندہ کسے یتیم دے سر تے ہاتھ رکھ داوے اور شفقت والا ہاتھ رکھ داوے اللہ پاک او دی زندگی اندر بہار پیدا کر دیندے نے اے مسلمانوں آج جمعے تو بعد او نا گھراں دے ول دھیان پایا دے اور جنہ گھراں دے اندر بیوہ عورتاں نے اور جنہ گھراں دے اندر یتیم بچے نے ایک بچہ اپنے گھر دے اندر لے کے آنا او دے نال محبت کر کے ویکھ او دے نال پیار کر کے ویکھ اللہ تیرے بگڑے کام سدھے کر دے گا اللہ تیرے گھر اندر خیر و برکت دا نزول کر دے گا آقا علیہ السلام دے کول کون والا آیا آندا اللہ دے پیغمبر سونیا میرا دل بڑا سخت ہو گیا وے اللہ دے نبی میرے دل دیاں سختیاں مینوں ہر ویلے غصہ آوندا ہے ہر ویلے میرا دل سخت رہندا وے تے میرے آقا نو کہندا سونیا کوئی ایسا عمل دسو نا اللہ میرے دل دیاں سختیاں ہی ختم کر دے وے تے میرے آقا فرماندے نے آن والے جدوں دل تیرا سخت ہو گیا وے نا میں گل سن میں تینوں دسنا وا ایک عمل آقا فرماندے نے دل دی سختی ختم کرنا ہاں جی اللہ دے رسول فرمایا جدوں باہر نکلنا میں کسے یتیم دے سر تے ہاتھ رکھیا کر کسے یتیم نو اپنے دسترخوان تے بٹھا کے کھانا کھلایا کر میرے ابیرا جدوں میں کھانا کھاویں نا کسے یتیم نو اپنے دسترخوان تے بٹھایا کر یتیم دے سر تے ہاتھ رکھیں گا یتیم دے سر تے شفقت والا ہاتھ رکھیں گا اللہ تیرے دل دیاں بیرانیاں ختم کر دے گا اللہ
مولا تیرے دل دیاں سختیاں ختم کر دے گا۔ اے مسلمانوں اے دکھ اوئی جاندا ہوندا وے جدے تے اے گزر دیاں نے۔ اے دکھیے دی گل دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں۔ اے پیارے جنہاں دے موت نے مارے تے تک تک رون دے قبراں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نا اے باپ دا سایہ اٹھے آوے، میرے آقا پیدا ہوئے نے تے سارے آنے لجام تو انکار کر دیتا وے۔ آقا علیہ السلام دی تھوڑی جی عمر ہوئی ہے نا، چاچا ابو طالب کہیں داوے اے میرے سونے آؤ اے سیدہ خدیجہ دا مال لے کے تے لوگ تجارت واسطے جام دینے، جان مال لے کے تمہیں جامیں گا میں گل کر کے آیا ماؤ۔ میرے پاک پیغمبر نے بھی کیا وے انج سواریاں تے مال تیار ہو چکے آوے، اور جدو سواریاں تیار ہویاں نے نا تے سارے نوجوان انج اپنیاں سواریاں تے بیٹھ جام دینے۔ اے کسے دا ابو دلا سے دے رہے آئے، اے میرے پترا سفر تے جا رہے آمیں، اور جتھے پیر ہووی اتھے خیر ہووی۔ اے کسے دی ماں نالے پیشانی دے بوسے لائن دیئے تے نالے دعا کر رہی ہے تے میرے مصطفیٰ نے اے منظر وکھیا وے، آقا نے سجے وکھیا تے وکھیا کوئی کسے دا باپ دلا سے دے رہے آوے، اے پترا سفر تے چلا میں میرے ابیرہ کسے دی ماں دلا سے دے رہی ہے تے میرے مصطفیٰ اے سواری تے بیٹھے نے اکھا نیچے کر لیاں نے، مصطفیٰ روئی جا رہے نے، آنسو بہائی جا رہے نے۔ اے سیدہ خدیجہ حجے میرے نبی نو میرے ابیرہ نکاح اندر نہیں آیا، ان اپنی چھت تو منظر وکھیا میرے آمینہ دے لال رو رہے نے۔ ابو طالب آئے نے تے آنکھیں آمدے نے پترا منو پتہ تینو کس چیز نے رلایا۔ اے میرے آقا علیہ السلام نا قدم قدم تے اچانک کلیاں بیٹھیاں رون لگ جام دے سن۔ اکثریت میرے آقا جا کے اپنی والدہ دی قبر تے بھی رویا کر دے سن۔ میرے ابیرہ میرے مصطفیٰ روئے نے کہ آج میرا باپ زندہ ہوندہ اور میں بھی کیا وے پتر بار دے ملک روانہ ہون لگے نا۔ اے ماں دعا مان دے دیئے تے ویرام دینے ویرہ اے لے کے آویں، اے فلاں توفہ لے کے آویں تے ماں باپ ایک نکر اندر بے کے کہیں دینے۔ اے پترا ٹیم دے نال کھانا کھاویں تے میرے لال اپنی صحت دا بھی خیال رکھیں۔ اے ماں باپ نو کچھ نہیں چاہیدہ ہوندہ، صرف انہاں نو تڑپ ہوندیے کہ ساڑھے پتر تے غم نہ آوے، اور جنہیں نے یتیمیاں بکھیاں ہوئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام جدو مکہ فتح ہویا نا، میرے پاک پیغمبر علیہ السلام آئے نے، انج سارے لشکر کھڑے نے اور بڑے بڑے کافر کھڑے نے، انج میرے مصطفیٰ ایک سواری تے آ رہے نے، روب بڑھائے آج مکہ فتح دا دینے۔ اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا اِذَا جَاءَ نَصْرُ اللَّهِ وَالْفَتْحُ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ میرے ابیرہ میرے آقا کھڑے نے تے میرے مصطفیٰ سواری تے نے تے سارے کافر آندے نے، اور بیکھو آمینہ دا در یتیم محمد آ رہے آئے صلی اللہ علیہ وسلم تے سارے بیکھیا کوئی میرے نبی دے پیچھے بیٹھا ہویا وے، کوئی میرے پیغمبر دے پیچھے چھوٹا جیا بچہ بیٹھا ہویا وے۔ اے کافر آندے نے اے پتہ نہیں کس مالدار دا پتر ہوئے گا، اے پتہ نہیں کڈی شان والا اے بچہ ہوئے گا۔ اے جو میرے آقا آئے نے اے مکے دے
سارے کافر تے صحابہ لہنا دے اندر کھڑے نے تے صحابہ آمدے نے سونے ایک کون جس بچے نو اتنی عزت ملی ہے انہوں نبی پاک نے اپنی سواری تے بٹھایا وے تے میرے آقا نے آکھیا وے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے اے میرے صحابہ اے او بچہ وے جدی امی فوت ہو گئی ہے اے او بچہ وے کسے مالدار دا بچہ نہیں ہے اور کسے رئیس آدمی دا بچہ نہیں ہے اور کسے کوٹھیاں تے بنگلے بالیاں دا اے بچہ نہیں ہے اے جڑا میرے پیچھے بیٹھا دے اے دا ابو فوت ہو چکے آوے اے دی ماں دنیا تے زندہ کوئی نہیں اے یتیم بچہ جے رستے اندر منو نظر آیا میں اپنی سواری تے انو سوار کر لیا وے میرے عبیرہ میرے نبی اس وجہ تو یتیمانل پیار کر دینے کہ میرے نبی نے بھی اے دکھ ویکھے آئے یتیمی مالا اور جدے پیٹی دے دل تے چوٹاں لگ دیاں نے اور جدے دل تے گزر دیاں نے انہوں ہی پتہ ہوندہ وے کہ یتیم دا درد کی ہوندہ ہے یتیم دا درد کی ہوندہ ہے یتیم نال محبت میرے آقا علیہ السلام نے پیار کر کے دسے آوے کدے بھی تیرے دروازے تے یتیم آوے نا اینا نو شوق نہیں ہوندہ منگن دا مسلمانوں اینا دا شوبہ نہیں ہوندہ منگن دا کدی اینا نو چڑکیا نہ کر تیری گھڑی دے کول کوئی یتیم آ جاوے اینا نو گالیاں نہ کڑیا کر اینا دے سر تے ہاتھ رکھیا کر اے رب چاوے تینو رب نے مال دیتا وے نا رب چاوے تے ایک منٹوں تو پہلے ختم کر دے وے سب کچھ اینا نو کئی بندے گالاں کٹ دے نظر آؤندے نے میری گھڑی دے قریب نہ آویں اے نوجوانو تیرا کیے اس دنیا تے اے سب کچھ رب دے دیتے دے بچوں ہی بیٹھا ہویا میں گھڑیاں دا مالک تینو رب نہیں بنایا وے بنگلیاں دا مالک تینو رب نہیں بنایا وے کادا غرور کرنا ہے کوئی یتیم آ جاوے انہوں چڑکیا نہ کر اور اللہ دی قسم میں وکھیا دے جڑا یتیم ہوندہ وے نا اور ٹھوکران لگ لگ کے اور ٹھوکران لگ لگ کے انام دا دل بھی بڑا نرم ہو جاندہ دے کدی کسے یتیم دے انج سر تے شفقت دا ہاتھ رکھے گا او دیاں اکھاں برس جان گیاں او فوراں رونا شروع کر دے وے گا تو ایک سوال تے کر کے ویکھی کسے کولوں او کہے گا حضرت جی پتہ نہیں اے منو نہیں سی پتا میں ہجے بچپن اندر سا میری امی فوت ہو گئی سی ہجے میری عمر تھوڑی سی نا حضرت کاری صاحب منو نہیں سی پتا کہ آج زمانے والے بریاں ٹھوکراں وجدیاں نے جدو باپ دا سایہ اٹھ جاندہ ہے اے باپ زندہ ہوئے نا تے بندہ ایشو آرام دی زندگی بسر کر دا دے جنہیں کدی بھی تھوڑا جنہ وزن بھی نہ چکیا ہوئے کئیاں نے تھوڑا جا کدی وزن نہیں سی چکیا باپ زندہ سی ایشو آرام دی زندگی بسر کر دے سن باپ زندہ سی تے میرے عبیرہ او محبت والی زندگی بسر کر دے سن لوگاں دے نال تامن کر دے نظر آن دے سن باپ دا سایہ اٹھے آوے میں جاننا ماں ایسے یتیمانوں جنہ ساری زندگی کسے کام نو ہاتھ نہیں سی لایا انہوں منا من وزن چکنے پہ جام دے دے وزن چک دینے محنت مزدوریاں کر دینے مالکاں دیاں چرکاں سین دینے لوگاں دیاں گالیاں سن دینے حضرات پھر بھی چپ کر جام دینے جدو رات نو کلے ہون دینے نا دے نکران دے اندر بے کے اپنے آپ اندر ہی رون دینے اللہ ساڑھا قصور کیے ساڑھا باپ اس دنیا تو چلا گیا وے میرے عبیرہ میرے پاک پیغمبر ایک دن اپنے گھر دے اندر گینے نا وکھیا سیدہ امی ایسا آنسو بہا رہیاں نے آقا فرما دینے ماں یوب کی کیا عائشہ اے میری حمیرہ کی ہویا وے آکھیا سونیا جدو تسی ٹور گے تھے میرے گھر دا دروازہ کھڑکیا سینا میں وکھیا ایک ماں کھڑی ہے او دے نال دو بچیاں کھڑیاں نے تے آندی ہے ایشا اج کئی دن گزر گئے نے میں بیوہ عورتا میرا خامن
دنیا تو چلا گیا وے اے مسلمانوں اے منظر میں ویکھیا جے اج خامد زندہ تے نواں لباس پاندی بیوی اج خامد زندہ ہے تے نویں تو نواں ڈیزائن پاندی سوٹ دا اج خامد زندہ ہے اے ہر مہینے زیور دے ڈیزائن بدل دیے اج خامد زندہ ہے جڑے اس عورت دے بدن تو کپڑے پرانے ہوندے نے غریباں دے اندر دیندی ہے ہوٹلاں تو کھانا کھاندی ہے یتیماں تے غریباں نال تعاون کر دیے اے خامد ٹر جاوے نا میں بڑیاں عورتاں نو ویکھیا وے عیش و آرام دی زندگی بسر کرن والیاں لوکاں دے گھراں دے اندر اے شادیاں دے موقعاں تے برتن صاف کر دیاں نے تے اپنا پچھلا وقت یاد کر کے روندیاں نے آئے کاش اللہ کس موقع تے کھڑا کر دیتائی اللہ زندگی نے کنا لمحات تے لیا کے کھلار دیتاوے عیش و آرام جنہ رج کے کھاتا ہووے نا اور جنہ نے امیریاں بکھیاں ہوونا انہاں دے کولوں اے غریبیاں کٹنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے انج عورت کھڑی ہے امی عائشہ فرماندیاں نے سونیا میں ویکھیا انج عورت دو بچیاں نو لے کے کھڑی ہے تے آکے آمدی عائشہ اے نبی پاک دا گھر اور جتھے یتیماں نال پیار کیتا جاندا جتھے یتیماں دے سر تے ہاتھ رکھیا جاندا اے جا اے میریاں دو بچیاں یتیم نے میں بیوہ عورتاں میریاں بچیاں نے آج کنے دن ہو گے کھانا نہیں کھادا امی عائشہ تھوڑا جیا کر دے اندر کوئی چیز ہے تے دیو نا تے سیدہ امی عائشہ نا فرماندیاں نے میں کر دے اندر ویکھیا مینوں دو کھجوراں مل گئیاں نے تے میں ویکھیا اللہ دے نبی نو گل سنا رہیاں نے آکھیا سونیا اے جب میں ماں دی تلی تے کھجوراں نو رکھے آئے نا ایک گٹک کڈیے ایک بچی دے منہ اندر پا دیتی ہے تے دوسری کڈیے تے دوسری بچی دے منہ اندر پا دیتی ہے آندیاں نے سونیا میں ویکھیا تے ایک جڑی گٹک ماں چوسن لگ گئی ہے نا تے میں آکھیا کی گل ہے آندی ہے میریاں بچیاں یتیم نے اے رج جان گیاں تے ماں ویکھ کے رج جاوے گی میرے ابیرہ آندیاں نے میں کھجوراں دیتیاں نے تے امی عائشہ روئی جاندیاں نے تے میرے مصطفیٰ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو میں معراج دی رات آسمان تے گیا سانا میں ویکھیا کچھ عورتاں جنت دا دروازہ پھڑ کے کھڑیاں سن میں آکھیا جبریل جبریل لبیک یا رب دے حبیب فرمایا اے کون عورتاں نے جڑیاں جنت دے دروازے تے کھڑیاں نے آکھیا سونیا اے او عورتاں نے جنہاں دا جوانی دے اندر خامد فوت ہو چکیا سی جنہاں دا خامد جوانی اندر ہی ٹر گیا سی تے انہاں نے اپنے یتیم بچیاں دی خاطر انہاں نے اگے نکاح نہیں سکھیتا کہ میرے یتیم بچے رول جان گے انہاں نے جوانی ضائع کر لئی اپنے یتیم بچیاں دی خاطر انہاں عورتاں نے اگے نکاح ہی نہیں سکھیتا اللہ دی قسم ساڈے معاشرے دے اندر آج بھی ایسیاں عورتاں بیٹھیاں نے خامد ٹر گیا وے گھر دے اندر غریبی بڑی ہے خامد ٹر گیا وے گھر اندر ایک ٹائم دا کھانا میسر نہیں خامد ٹر گیا وے گھر دے اندر پریشانیاں تے بل دین جو کے پیسے نہیں تے پھر بھی اپنی عزت نو اپنے یتیم بچیاں دی خاطر محفوظ کر کے بیٹھی ہے اور تیرے مکان کرائے تے نے ویکھیا کر کسے مکان دے اندر کوئی یتیم بچہ تے نہیں پیا رہندا یتیم تے بیوہ عورت تے نہیں رہندی انہاں نو تنگ نہ کریا کر حضرات نظام باپ دا سایہ اٹھ جاوے نا میں محبت دی گل کر دیاں اے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے وہ شفقت باپ
کرتا ہے۔ اے جڑے یتیم نے ماں باپ جنہاں دے باپ چلے گئے، اور محنتاں کرنے والے باپ شفقتاں کرنے والے، اے نرالی ہے جو دنیا سے وہ شفقت باپ کرتا ہے، وہ شفقت باپ کرتا ہے، جو کسی سے ہو نہیں سکتی محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ کبھی تم نے یہ سوچا ہے کھلونے توڑنے والوں تمہارے خواب ہوتے ہیں، باپ زندہ تمہارے خواب ہوتے ہیں، حقیقت باپ کرتا ہے، حقیقت باپ کرتا ہے۔ نرالی ساری دنیا سے محبت باپ کرتا ہے، محبت باپ کرتا ہے۔ اللہ جنہاں دے ماں باپ ٹر کے اللہ قبر نو جنت دا باغ بنا دے وے، کہو آمین۔ حضرات یہ دکھ ہی ایسا ہے، ماں باپ دا سایہ اٹھ جائے، اللہ دی قسم کئی چاچے ایسے نے جڑے بچے دی عمر تھوڑی ہے، سکول پڑھن دی عمر ہے تے بھائی زندہ سی، اوہی بچے ہر روز پھل کھاندے سن، ہر روز نمے تو نمے ہوٹل تے کھانا کھاندے سن، اچھے سکول اندر پڑھ دے سن۔ اج بھائی دنیا تو ٹر گیا، چاچا سکا اسے بچے نو اور جنہیں عیش ویکھیا، جڑا اچھے سکول اندر پڑھدا سی اور جڑا ہوٹلاں تے کھانا کھاندا سی، اج دا باپ ٹر گیا۔ سکے چاچے نے اپنے کول ملازم رکھیا، اپنے بچیاں نو زیادہ پیار کردا تے اس بچے نو قدم قدم تے ٹوکدا، اے فلانیوں کیتا، او بھی روندا کہ میرا ابو زندہ سی تے اسی عیش کر دے ساں۔ باپ دے سر تے بچے عیش کر دے نے، جنہاں دے باپ فوت ہو جاندے نے او بچے رول جاندے۔ توجہ آخری باتاں عزیزان من میرے مسلمان ویراؤ، اس بات وال غور کرنا، توجہ کرنا دراؤ۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہا وے، خالق کائنات فرماندے نے، فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میرے ابیرہ فرمایا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ فرمایا یتیماں نو کھانا کھلانا، یتیماں دے سر تے ہاتھ رکھنا، میرے ابیرہ یتیماں دے نال پیار کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام، آقا علیہ السلام دا ایک غلام ہے حضرت جعفر بن طیار رضی اللہ تعالی عنہ، ایک جنگ دے اندر میرے نبی نے تلوار ادھے ہاتھ دے اندر دیتی ہے، فرمایا میرے جعفر نکل جا اے نا جڑے کافر نبی پاک وال ود دے ہوئے آ رہے نے، اے جڑے کافر آ رہے نے، اور جعفر انام دیاں گردناں تن تو جدا کر دے۔ میرے ابیرہ جعفر لڑ دیاں اے جام شہادت نوش کر دینے۔ الجہاد فی سبیل اللہ، اللہ دی رستے دے اندر نے اپنی جام دا نظرانہ دیتا وے، اور زخم لگ دے میرے نبی دے قدماں دے اندر آکے گرے نے۔ میرے ابیرہ توجہ، اور گلستان میں جا کے میں ہر پھول کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی خوشبو ہے، نکل جائے میری تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔
اج میرے نبی دے قدماں دے اندر شہید ہو گئے میرے آقا علیہ السلام نکلن لگے نے اور چھوٹیاں چھوٹیاں معصوم کلیاں آ گئیاں نے آ کے آندیاں نے اللہ دے نبی جی ساڈے بابا جعفر کتے نے ساڈے ابو کتے نے میرے ابیرا میرے آقا فرماندے نے ایک کون ہے صحابہ نے دسیا سونے اے شہید ہون والے جعفر دے یتیم بچے نے اج میرے نبی زمین تے اپنے میرے ابیرا گوڑیاں نو رکھے آوے تے میرے نبی نے انہاں شہزادیاں نو سینے نال لا لے آوے اور شفقت دا ہاتھ رکھے میرے نبی نے تے پوری دنیا نو پیغام دیتا وے اور یتیماں نو حقیر نہ سمجھا جے اگر چاہنا تیری زندگی دے ایام ود جاون یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر اگر چاہنا اللہ تیرے رزق اندر برکت کر دے من کسے یتیم نو اپنے نال بٹھا کے کھانا کھلایا کرنا اگر چاہنا اللہ تیری زندگی دے سا ود جاون تیری زندگی اندر خیر و برکت دا نزول ہو جاوے میرے ابیرا یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر اے 2 دن پہلا گجرانوالہ دے اندر میں مسجد اندر بیٹھا افطاری دا ویلا وے تے ایک معصوم بچی عمر بڑی تھوڑی ہے اور کھجوراں ہاتھ دے اندر پڑیاں نے تے آ کے مینوں آندی کاری صاحب روزے دا ٹائم ہے کھجوراں لے لو تے میں ایک دعا کرن واسطے آئیاں ایک دعا کر دے آجے اور میرے جڑے بابا بھی نا میرے بابا جڑے ڈینکی لا کے یورپ دے ملک اندر جاندے نے آندے نے کاری صاحب آندیے 2 سال دا عرصہ گزر گیا وے میرے بابا گئے نے تے لوگاں دے ابو واپس آگے نے ہجے تک عید آن والی ہے میرے ابو واپس نہیں آئے تے جڑے واپس آئے نے وہ 10 دن رستے دے اندر اور طبیعت خراب ہون دی وجہ تو تیرے بابا فوت ہو چکے نے ہم دیئے کاری صاحب دعا کرے آجے سارے ہم دے ابو آگے نے اللہ میرے ابو نو میں واپس بھیج دے وے میرے ابیرا میں اکثر ویکھے آوے اے باپ ٹور گیا وے نا اے عید دا دن آن والا وے میں تینوں اللہ دا واسطہ دے کے کمانگا عید والے دن اور جتھے اپنے بچیاں نو کپڑے لے کے دینا میں ہم سایاں دے گھر وال ویکھیا کر کوئی یتیم بچہ ایسا تے نہیں اور جنہاں نے ہجے تک کپڑے نہیں خریدے اور جنہاں نے آج بھی افطاریاں پانی دے نال کیتیاں نے اور جنہاں نے سہریاں پانی دے نال کیتیاں نے میرے ابیرا توجہ اور بڑے بڑے گھر ایسے نے جنہاں اور جڑے ہجے بھی انتظار اندر اور میں ویکھیا بچے پوچھ دینے جنہاں معصوم بچے ہم دے باپ فوت ہو گئے نے اکثر پوچھ دینے انہاں دینہ دے اندر اماں جی میرے یار دا ابو نویں سوٹ لے کے دیتے نے میرا بھائی نال گھر والا انہوں نویاں جتیاں لیا کے دیتیاں نے اماں ساڈا بابا کدوں آوے گا سانو کدوں بازار لے کے جاوے گا سانو کدوں نویں کپڑے خرید کے دیوے گا انہاں معصوم کلیاں نو اس گل دا پتہ کوئی نہیں انہاں دا باپ فوت ہو چکے آوے کدی کسے یتیم نو سر تے ہاتھ رکھ کے تے ویکھنا اے مجلس اندر کنے ایسے بیٹھے نے آج بھی انہاں اپنے موبائل دی سکرین تے اپنی ماں دی تصویر لائیے اپنے باپ دی تصویر لائیے تے آمدے نے حضرت جی اے جدوں عید تے خوشیاں دا دن آوندا ہے تے ساڈے ماں باپ فوت ہو چکے نے اسی تصویراں ویکھ کے عید دے دن گزار دینے میرے ابیرا معصوم بچے پوچھ دینے اماں جی ساڈا باپ کدوں سانو بازار لے کے جاوے گا کدوں سانو عید دی شاپنگ کروائے گا کدوں عید واسطے نویں کپڑے لے کے دیوے گا عید والے دن نکلی اپنے گھراں چوں باہر تینوں بڑے بڑے چرستیاں دے اندر ایسے بچے نظر آؤں گے اور جنہاں نے پرانا سوٹ پایا ہوئے گا اور بال بکھرے ہون گے تے اوناں دے سر تے ہاتھ رکھ کے سوال تے کرینا او کہو کہ پوچھی اوناں دے کولوں اے پترا نواں لباس کیوں نہیں ہو پایا تے انہاں دیاں اکھاں برس جان گیاں اور نالے لوگاں دے بچیاں نو ویکھن گے اللہ دا واسطہ کس
کسے یتیم دے سامنے کسے اپنے پتر نو پیار نہ کریں اپنے بچے نال لاڈ نہ کری کسے یتیم دے سامنے اے نام دا دل رو پیندائی اے کسے نو بیندے نے تے آنسو بہاندے نے آئے کاش آج ساڈا ابو بھی زندہ ہوندہ آئے کاش ساڈا آج بابا ہوندہ اسی بھی گندیاں تے بے کے عید پڑھن واسطے جام دے اسی بھی اپنے باپ دی انگلی پھڑ کے عید گاہ دی طرف جام دے اوہ اکثر میں ویکھے آوے نا کئی نوجوان عید دی نماز پڑھ کے نا جا کے اپنے باپ دی قبر تے روم دے نظر آن دے نے بابا ٹور گیا ہے تیرے تو بغیر عید دیاں خوشیاں ہی نہیں لگ دیاں بابا ٹور گیا ہے آج عید والے دن کسے نے سینے لا کے دعاواں نہیں دیتیاں اماں ٹور گئی ہیں آج کسے بھی تیرے تو علاوہ پیار نہیں کیتا اوہ بندے دی عمر جنی مرضی ہو جاوے میں سوال کرانگا حضرت جی تواڈی سفید داری ہو چکی ہے اللہ نے بزرگی دے اثار ظاہر ہو گئے نے کدی مرن والی ماں یاد نہیں آئی کدی مرن والا ابو یاد نہیں آیا اللہ دی قسم عمر جنی مرضی ہو جاوے جڑے پیارے ٹور جام دے نے شفقتاں دے ہاتھ رکھن والے ٹور جام دے نے بندے نو زندگی اندر قدم قدم تے یاد ہوں دے دے میرے پاک پیغمبر عید دا دینے انج میرے آقا نکلے عید نماز پڑھان واسطے آقا نے ویکھے آئے نا انج ماں باپ جڑے نے اپنے پترام دی انگلی پھڑی ہے نا تے لے کے جا رہے نے عید گاول تے میرے مصطفیٰ دیاں نگاواں پھیاں نے میرے آقا نے ویکھے آوے ایک نکر دے اندر چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے انج حسرت دیاں نگاواں نال ویندا اے انج حسرت دیاں اج وی اج صحیح کئی ساڈیاں شادیاں دے موقعاں تے بڑیاں بڑیاں ڈشاں دا انتظام کرن والے یتیم میرج حال دے بار حسرت دیاں نگاواں نال ویندے ہوندے نے تھوڑا جہا کھانا میں ویکھے آوے روڑیاں تو چاول چک کے کھاندے ہوندے نے انہاں نوں ایک ٹائم دا کھانا بھی نہیں جے میسر ہوندا انج میرے مصطفیٰ نے ویکھے آئے تے ایک نکر دے اندر ایک چھوٹا جہا بچہ بیٹھا ہویا وے تے میرے آقا فرماندے نے پترا گل سننا تے آیا میرے نبی دے کول آیا وے تے میرے آقا فرماندے نے فرمایا پتر نواں لباس نہیں ہو پایا تینوں پتہ نہیں اج عید دا دن ہے میرے امیرا تے اے رو پیا وے انج میرے نبی نے سر تے ہاتھ رکھیا وے تے ایدیاں چیخاں نکل گئیاں نے آندا اللہ دے نبی دی میں تانوں کی دساں میرے آقا علیہ السلام فرماندے نے کی گل آندا سونے میرے ابو فوت ہو چکے نے میرا ابو اس دنیا تو ٹر گیا وے میرے امیرا توجہ کرنا درا ویکھیا ایک یتیم نو مانا تے گل وچ کپڑے پائے لیرا حضرت اس نو مار آوازا تے اپنے کول بلایا آج پتر عید دہاڑا تے تو کی حال بنایا آمدہ کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کی دکھ سکھ پھولا جے مر گیا ماں پیو میرا کار ساڈا سنجا ہویا میرے ابیرا تے خالی ہو گیا بیڑا اللہ دے پیغمبر اللہ دے نبی اے بیکھو تے صحیح نہ سارا مندر اے باپ بچیاں دی انگلی پھڑ کے اے نمے نمے لباس پا کے عید پڑھن واسطے جا رہے نے میں اج اس وجہ تو ایتھے بیٹھا ہویا ماں میرا تے انگلی پھڑ کے عیدگاہ چل جان والا ابو ہی دنیا تو ٹر گیا ہے میری اماں دنیا تو ٹر گئی ہے تے میرے مصطفیٰ نے انج سینے لایا تے اپنی یتیمی دا دور یاد آ گیا میرے آقا انج ماں دی گود دے اندر نے دائیاں آئیاں نے تے چھاڑ کے ٹھور گئیاں نے آندیاں نے یتیم ہے اے دے پیچھے آن والا کوئی نہیں جے اے دا باپ فوت ہو گیا وے اور جنہوں چوٹا لگیاں ہوندیاں نے انہوں پتا ہوندہ وے انج میرے نبی نے سینے لا لیا تے میرے نبی روئی جام دینے اپنے کندیاں تے بٹھا
بٹھا لیا میرے نبی نے آقا فرماندے نے چپ کر بیٹا جے مر گیا ماں پیو تیرا میں تینوں سینے لاواں تے پتر بن جا میرا انج نبی نے اٹھایا تے اُلیا اٹھا کے نبی پاک گھر ٹر گئے نے امی عائشہ نے ویکھیا نبی پاک روئی جاندے نے آقا فرماندے نے عائشہ انہاں نوں نواں لباس دینا انہاں نوں لباس پہنا دے حسن حسین دا پہنا دے میرے ابیرا میرے نبی نے سر تے ہاتھ رکھ کے دسیا وے کسے یتیم دا مال نہ کھاویں میں کئی ویکھیا وے باپ ٹر گیا وے پٹواری نو چند پیسے دے کے یتیم دے پلاٹ تے کتے قبضہ نہ کر پویں اے قبرستان دے اندر تھوڑے دن پہلے کے جنازے تھے میں گیا نا ایک عورت چھوٹا جہا بچہ لے کے کھڑی ہے قبر تے انج دعا کر رہی ہے تے میں سیڑ تے کھڑا تے میرے ذہن اندر خیال آیا اے عورت دعا دے اندر کی کہہ رہی ہے آندی ہے اللہ اے جڑا بندہ لیٹیا ہویا وے اے دا چاچا اس بچے دا اللہ دی قبر نو جہنم نال بھر دے اللہ دی قبر نو اگ دے نال بھر دے میں پریشان ہویا میں قریب جا کے پوچھیا کی گل ہے آندی ہے قاری صاحب اے جڑا فوت ہو گیا وے میں بیوہ عورت سا میرا خامد فوت ہو گیا سی میں اپنی زندگی اندر بڑا سکون ویکھیا میں اپنی زندگی اندر بڑیاں عیاشیاں ویکھیاں نے اپنی زندگی اندر میں بڑیاں جگہ تے گئیاں گڈیاں بھی سب کچھ سن میرا خامد فوت ہو گیا سی نا تے اے جڑا خامد دا بھائی ہے اے بچے دا چاچا ہے انہیں ساریاں زمیناں تے قبضہ کر لیا تے چند دنہ بعد ٹیک ہویا تے فوت ہو گیا وے میں رول دی پھرنیاں میرے بچہ سکول جان تو بیٹھا وے گھر دے اندر پیسہ کوئی نہیں تے میں بد دعا پئی کرنیاں نانا کسے یتیم دا مال نہ کھاویں اور جڑا کری یتیم دا مال کھاندا ہے وہ اپنے پیٹ اندر جہنم دی آگ نو بھر داوے اے ظلم نہ کر بویں میرا بادشاہ انصاف کرن والا ہے نہ انہاں نو چڑکنا نہ انہاں دا مال کھانا میں چڑکی نائی یتیم کسے نو تے جس دی مر گئی مائی مولا باج یتیمہ تائیں تے آس امید نہ کائی میرے ابیرہ میں جاندہ بھائی اپنے ویر دی محبت توجہ کرنا درا توجہ محبت نال سنیا جے درا حضرات ایک بچہ یتیم ہے اپنے بابا جام دی قبر تے رو رہے آوے توجہ کرنا پتہ کیا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا باپ ٹھر گیا اماں زندہ ہے ہم رہ گئے ہیں عید والے دن میں یتیماں دی پکار تواڈے تک پہنچانا چاہنا ہوں ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا اے بچے روم دن بابا ٹر گیا ہے تیرے ورگا پیار کسے بھی نہیں ہو کیتا ٹر گیا ہے تیرے تو بعد کسے نے سینے نہیں ہو لایا بابا ٹر گیا ہے تیرے تو بغیر کسے نے محبتاں دے اظہار نہیں کیتے اے یتیم بچے رو کے کہندے نے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے ہیں ماں دلا سے دن دیے پتر مبترو بچے اما باپ آ جاوے گا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا تے ماں دی بچیاں دی پکار ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں
کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ تے یتیم بچی کی آمدیے وہ دور خوشی من مانی کے، وہ بوسے میری پیشانی کے، یاد آئے تو آنسو کے آ بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ حضرات رمضان دا مہینہ عید دا دن آن والا ہے، اپنے محلے دے اندر ضرور چکر لایا جے۔ کوئی گھر یتیم دا نظر آ جائے، کوئی بیوہ عورت دا نظر آ جائے، وہ تھوڑا جے اپنے مال دے وچوں انہاں دے نال تعاون کری تاکہ اے بچے ہم دے کپڑے لے کے آمن۔ کوئی یتیم ہوئے اپنے کو رشتہ داراں اندر چاتی پایا کر، جے رب نے نہ مال دیتا کچھ نہیں ہوئے گا، یتیماں تے خرچ کرے گا۔ اپنے رشتہ داراں دے اندر آج جمعے تو بعد اپنی نظر دہرا، ویکھ کدا با فوت ہو گیا، انہوں بچے نو گڈی اندر بٹھا کے نال لے جا، انہوں جا کے کپڑے لے کے دے، او دے چہرے تے مسکراہٹ آوے گی، اللہ پاک تیری زندگی دے گناہ معاف کر دے گا، رزق اندر برکت کر دے گا۔ کوئی یتیم نظر آ جائے، ہوٹلاں تے اسی کھانا ضائع کرنے ہاں، انہاں نو نال لے جا کے انج سامنے بٹھا کے ہوٹل تے کھانا کھوا، تینوں زندگی اندر ایسی خوشی نہیں ملی ہوئے گی جڑی تینوں اس بچے نو کھانا کھلان واسطے کھلائیں گا تے ملے گی۔ اللہ کے دعا ہے اللہ جنہاں دے ماں باپ فوت ہو گئے نے، اللہ قبراں نو جنت دا باغ بنا دے۔ اللہ جنہاں دے زندہ نے سانو خدمت کرم دی، اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔